آنے دے والی دے غلام حضرت موسیٰ علیہ السلام نے عرض کی یا اللہ آ جڑی مینوں شان عطا فرمائی یا اللہ میں تیرے نال گلاں کردا ہاں مینوں بڑیاں شاناں دتیاں نہیں یا اللہ اے شاناں کسے ہور نوں بھی دتیاں نہیں یا مینوں کلے نوں عطا کیتیاں نہیں۔ اللہ تبارک و تعالیٰ نے فرمایا موسیٰ میرے حبیب دی امت آئے گی، میرے حبیب دی امت دے واسطے میں روزے فرض کر دیاں گا۔ اللہ تبارک و تعالیٰ نے فرمایا ماہ رمضان المبارک دے اندر میں اپنے حبیب دی امت نو روزے عطا کراں گا۔ اس رمضان دے اندر جڑے روزے رکھن گے، جدو روزہ رکھن گے او نماز پڑھن گے، او عبادات کرن گے اور قرآن پاک دی تلاوت کرن گے۔ اللہ تبارک و تعالیٰ نے فرمایا موسیٰ جدو تو میرے نال گلاں کردا ہے تیرے تے میرے درمیان 70,000 پردے ہوندے نے۔ اے موسیٰ علیہ السلام میرے حبیب دی امت جدو روزہ رکھے گی انہاں دے میرے درمیان ایک پردہ بھی نہیں ہوئے گا، سارے پردے میں ہٹا دیواں گا۔ حضرت موسیٰ علیہ السلام کوہ طور تے گئے نا، اللہ دے نال ہم کلام ہوئے، عرض کیتی یا اللہ میں تیرا کلیم ہاں، تیرے نال گلاں کردا، تیرے نال کلام کردا۔ یا اللہ بڑی عظمت دتی آ مینوں، بڑی عظمت دتی آ، بڑی شان دتی آ، مینوں اپنا کلیم بنائے، کلیم اللہ بنائے، مینوں اپنے نال کلام کرن دا موقع عطا فرمائے، یہ طاقت عطا فرمائی آ۔ یا اللہ بڑیاں شاناں دتیاں نے مینوں۔ حضرت موسیٰ علیہ السلام نے عرض کیتی یا اللہ جیڑیاں شاناں مینوں عطا فرمائیاں نہیں کیا اے کسے ہور نوں بھی عطا فرمائیاں نہیں؟ جیڑیاں شاناں مینوں عطا فرمائیاں نہیں کہ یا اللہ میں تیرے نال ہم کلام ہونا، بڑیاں شاناں عطا فرمائیاں نہیں، اے کسے ہور نوں بھی عطا فرمائیاں نہیں۔ اللہ تبارک و تعالیٰ نے فرمایا موسیٰ اے شاناں کچھ بھی نہیں، اے شاناں کچھ بھی نہیں، ایک میرا آخری نبی آئے گا، اس نبی دی امت نو میں ایک ایسی شان عطا فرماواں گا کہ اس شان تے نبی بھی فخر کرن گے۔ فرمایا کہ اپنے حبیب دی امت نو ایک شان عطا فرماواں گا، او شان کیے سنو گے کلیجہ ٹھنڈا ہو جائے گا۔ کون ہے دے والی دے غلام حضرت موسیٰ علیہ السلام نے عرض کیتی یا اللہ آ جڑی مینوں شان عطا فرمائی یا اللہ میں تیرے نال گلاں کردا ہاں مینوں بڑیاں شاناں دتیاں نہیں یا اللہ اے شاناں کسے ہور نوں بھی دتیاں نہیں یا مینوں کلے نوں عطا کیتیاں نہیں۔ اللہ تبارک و تعالیٰ نے فرمایا موسیٰ میرے حبیب دی امت آئے گی، میرے حبیب دی امت دے واسطے میں روزے فرض کر دیاں گا۔ اللہ تبارک و تعالیٰ نے فرمایا ماہ رمضان المبارک دے اندر میں اپنے حبیب دی امت نو روزے عطا کراں گا۔ اس رمضان دے اندر جڑے روزے رکھن گے، جدو روزہ رکھن گے او نماز پڑھن گے، او عبادات کرن گے اور قرآن پاک دی تلاوت کرن گے۔ اللہ تبارک و تعالیٰ نے فرمایا موسیٰ جدو تو میرے نال گلاں کردا ہے تیرے تے میرے درمیان 70,000 پردے ہوندے نے۔ اے موسیٰ علیہ السلام میرے حبیب دی امت جدو روزہ رکھے گی انہاں دے میرے درمیان ایک پردہ بھی نہیں ہوئے گا، سارے پردے میں ہٹا دیواں گا۔ اللہ تبارک و تعالیٰ نے فرمایا کہ موسیٰ جدو تو میرے نال گلاں کردا تے تیرے تے میرے درمیان 70,000 پردے ہوندے نے، مگر جدو میرے حبیب دی امت جدو روزہ رکھے گی تے اونا دے تے میرے درمیان ایک پردہ بھی نہیں ہوئے گا، سارے پردے ہٹا دیاں گا۔ یہ رمضان مبارک دی برکت ہے، مگر یاد رکھیا جے جتنی ہی کسی چیز دی فضیلت ہوندی ہے اتنا ہی او دی بے ادبی کرنا گناہ نہیں ہوندا ہے۔ جتنی کسی چیز نو حاصل کر لینا اس دی فضیلت او دا ثواب ہے، فرض چیز نو انہوں چھوڑ دینا اتنا گناہ بھی ملتا ہے۔ اگر اللہ تبارک و تعالیٰ نے اے شان عطا فرمائی ہے، اے فضیلت عطا فرمائی ہے رمضان و مبارک نو کہ رمضان دا ایک روزہ رکھیے تے اللہ تبارک و تعالیٰ فرماندا ہے کہ انہاں دے میرے درمیان ایک پردہ بھی نہیں ہوئے گا، سارے پردے اٹھا دینا۔ تے اگر کوئی روزہ نہیں رکھدا
تے او تے پھر عذاب دا مستحق ہے نا۔ اس واسطے دوستو اللہ تبارک و تعالیٰ دے سامنے جھک جاؤ، اللہ تبارک و تعالیٰ کو توبہ کرو کہ یا اللہ مینوں روزے رکھن دی توفیق عطا فرما، مینوں نماز پڑھن دی توفیق عطا فرما۔ اللہ دے سامنے جھکن دا، اللہ دے سامنے جھکن دے واسطے دعا کرو اور کوشش کرو، اللہ تبارک و تعالیٰ توفیق عطا فرمائے گا۔ جنہیں کوشش ہی نہیں کرنی، جیڑا مسجد اندر آن دی کوشش ہی نہیں کردا، اور ایک اور گل کہ بندہ سمجھدا کہ میں یار بڑا گنہگار ہاں، مینوں شرم ہوندی ہے اللہ دے سامنے جاندے ہویا، مینوں مسجد جان لگیا شرم ہوندی کہ ساری عمر میں گناہاں چ گزار دیتی، دنیا کمادیاں گزار دیتی، مگر میں نماز واسطے مسجد وچ نہیں گیا، ساری عمر میں رمضان مبارک دی بے ادبی دے وچ گزار دیتی، ہن میں کیڑا منہ لے کے مسجد وچ جاواں؟ تو اج بھی آ جا، تو اج بھی آ جا۔ اتو آواز آندی کہ بندیا ہن بڈھا ہو گیا ہے، تیری کمر جھک گئی ہے، تیرے بچے تینوں ہن سنبھالتے نہیں، تیرے بچیاں نے تینوں لاوارس کر دیتا ہے، ہن تینوں کوئی سنبھالن والا نہیں۔ اللہ فرماندا ہے کہ اے بندیا تو ہن بھی اس حالت دے اندر بھی میرے گھر دے اندر آ جا، میں تینوں سنبھالاں گا۔ جدو کوئی تینوں سنبھالن والا نہیں تے کوئی تینوں پوچھن والا نہیں، اللہ فرماندا ہے اوکھا سوکھا ہن بھی میرے گھر دے اندر آ جا، ہن بھی توبہ کر لے، میں ہن بھی تیری توبہ نو قبول فرماواں گا۔ تو اللہ تبارک و تعالیٰ کے دعا کریا کرو کہ یا اللہ سانو توبہ دی توفیق عطا فرما اور سانو اپنے سامنے جھکن والا بنا۔ حضرت مولا علی رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث دے راوی نے آخری بات عرض کر کے میں اپنی گفتگو نو سمیٹاں گا۔ حضرت مولا علی رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث دے راوی نے، آپ فرماندے نے کسی نے حضور علیہ الصلوۃ والسلام نے سوال کیتا، پوچھیا نماز تراویح دے متعلق کہ حضور نماز تراویح دی کی فضیلت ہے، کی شان ہے؟ حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ اللہ تبارک و تعالی نماز تراویح ادا کرنے والے نو کتنا ثواب عطا فرماندا ہے۔ حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ جیڑا بندہ پہلے دن مسجد اندر آ کے پہلے روزے دے واسطے نماز تراویح ادا کردا ہے، فرمایا کہ انہوں اللہ تبارک و تعالیٰ او دی ساری زندگی دے سارے گناہ معاف فرما دیندا ہے۔ اس طرح بندے نو پاک کر دیندا ہے جس طرح او اپنی ماں دے پیٹ دے وچوں ہونے ہونے پیدا ہویا ہے۔ جدو بچہ پیدا ہوندا ہے جس طرح گناہاں تو پاک ہوندا ہے، حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا پہلے دن دی تراویحاں ادا کرن دے نال اللہ تبارک و تعالیٰ دی زندگی دے سارے گناہ معاف فرما دیندا ہے۔ اور فرمایا کہ جڑا بندہ دوسرے دن نماز تراویح ادا فرماندا ہے، اللہ تبارک و تعالیٰ او دے نماز تراویح ادا کرن دے صدقے دے نال اللہ تبارک و تعالیٰ اس نمازی دے ماں باپ نو بھی بخش دیندا ہے۔ اور جڑا چاہندا ہے کہ میرے ماں باپ بخش جان، انہوں چاہیے نا پھر مسجد اندر آوے اور نماز تراویح پنج گانا نماز ادا کرے، مگر یہ تو وہی کرے گا نا جڑا ماں باپ دا فرما بردار ہے، جڑا ماں باپ دی بخشش چاہتا ہے وہی آ کے نماز پڑھے گا، وہی نماز تراویح ادا کرے گا۔ اور حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ جڑا بندہ تیسرے دن نماز تراویح ادا کرتا ہے، اللہ تبارک و تعالیٰ اس بندے نو اتنا ثواب عطا فرماندا ہے، زبور، انجیل، تورات اور قرآن پاک چار کتاباں دا اللہ تبارک و تعالیٰ اس بندے نو ثواب عطا فرماندا ہے۔ چار آسمانی کتاباں دا اللہ تبارک و تعالیٰ ثواب عطا فرماندا ہے جڑا تیسرے دن نماز تراویح ادا کردا ہے۔ اور حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ جڑا چوتھے دن نماز تراویح ادا کردا ہے، اللہ تبارک و تعالیٰ اس نو اتنا ثواب عطا فرماندا ہے کہ ایک بندے نے مسجد حرام دے اندر، مسجد اقصی دے اندر اور مسجد نبوی دے اندر، ان تینوں مسجداں دے اندر جس بندے نے نماز ادا کی تھی او دی نماز جتنا ثواب اللہ تبارک و تعالیٰ اس بندے نو عطا فرماندا ہے۔ اور ان مسجداں دے اندر نماز پڑھن دا کتنا ثواب ہے، جڑا مسجد حرام دے اندر نماز ادا کردا ہے، علماء فرماندے نے اس بندے نو اللہ تبارک و تعالیٰ ایک نماز پڑھے 1 لاکھ نماز دا ثواب عطا فرماندا ہے۔ اور
مسجد نبوی دے اندر جس بندے نے ایک نماز عطا کی تھی اللہ تبارک و تعالیٰ اس نو 50,000 نمازاں دا ثواب عطا فرماندا ہے۔ اے شان ہے مسجد دے اندر نماز پڑھن دی۔ تو جڑا بندہ چوتھے دن دی نماز تراویح ادا کردا ہے اللہ تبارک و تعالیٰ اس نو مسجد حرام دے اندر، مسجد نبوی دے اندر اور مسجد اقصی دے اندر نماز پڑھن دا ثواب عطا فرماندا ہے۔ اسی طرح چلدیا چلدیا حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ جیڑا بندہ 29 رات دا 29 رمضان دے نماز تراویح ادا کردا ہے اللہ تبارک و تعالیٰ اس نو 1000 مقبول حج دا ثواب عطا فرماندا ہے۔ جیڑا بندہ 29 روزے دیاں تراویحاں ادا کردا ہے حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ اس نو اللہ تبارک و تعالیٰ 1000 مقبول حج دا ثواب عطا فرماندا ہے۔ اج 25-30 لاکھ دا حج ہے تے کتنا آسان کام ہے اس ماہ رمضان دے اندر ثواب کمانا۔ اور حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ جڑا 30ویں روزے دیاں تراویحاں ادا کرتا ہے اللہ تبارک و تعالیٰ اس نو اے شان عطا فرماندا ہے کہ قیامت والے دن اللہ تبارک و تعالیٰ او دے واسطے جنت دے دروازے کھول دے گا۔ اللہ فرمائے گا کہ اے میرے حبیب دے غلاماں آ جنت دے میوے نے، جڑا میوہ کھانا ہی جنہ کھانا ہی جتھوں کھانا ہی جا تینوں اجازت ہے جا کھا لے۔ اور فرمایا کہ حوض کوثر تے اللہ تبارک و تعالیٰ اس نو فرمائے گا اجازت عطا فرمائے گا اللہ تبارک و تعالیٰ، اور اللہ فرمائے گا کہ اے میرے حبیب دے غلاماں جا آ حوض کوثر ہی جتنا چاہنا پی لے، جتنا چاہنا پی لے، اپنی مرضی دے مطابق حوض کوثر پی لے۔ اور آج اسی دعا کرنے کہ یا اللہ ساڈے مرحومین نو حضور علیہ الصلوۃ والسلام دے ہتھاں دے وچوں حوض کوثر پین دی توفیق عطا فرما۔ یہ کوئی عام فضیلت نہیں، ایک معمولی جی فضیلت نہیں کہ اللہ تبارک و تعالیٰ رمضان مبارک دے اندر اتنیاں فضیلتاں اتنے ثواب اللہ تبارک و تعالیٰ سانو عطا فرما رہے۔ دعا ہے کہ اللہ تعالیٰ سانو ماہ رمضان دی قدر کرن دی، اس رمضان المبارک دے مہینے دا ادب کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ تبارک و تعالیٰ سانو روزے رکھن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔ سنتا